آزادی منگے گا جس قید وچ میرے مصطفیٰ حال پوچھن واسطے تشریف لے آیا۔ ایسی آزادی تے ایمان نہ کہنا ہزارہ، ایسی غلامی تے ہزارہ آزادیاں قربان نے جس غلامی دے اندر میرے مصطفیٰ دا دیدار نصیب ہوتا ہے۔ سارے بولو سبحان اللہ۔ قرآن مجید دے اندر حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ دا نام موجود ہے۔ واحد صحابی نے جنہاں دا قرآن دے اندر نام، آپ جدوں 8 سال دی عمر تے اپنے شہر وچ لوگاں نے پکڑے آپ نوں اغوا کیتا، مکے دے بازار وچ لا کے فروخت کر دتا۔ وک گئے تے وکدے حضرت سیدہ ام المومنین خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی غلامی وچ آئے تے آپ نے حضور دے دربار وچ پیش کر دتا۔ حضور دی غلامی وچ آپ پہنچے، 8 سال دی عمر ہے۔ والدین بڑے پریشان نے، بڑے انہوں نے جدائی دے شعر لکھے جندا لال کھڑ جائے، پھر کون والدین نے جڑے خاموشی نہ رہ سکتے؟ والدین بڑے پریشان نے۔ حضور کی ادھر حضرت زید بڑے خوش نے سرکار دی غلامی دے اندر، میرے مصطفیٰ دے قدماں وچ رہندے نے۔ تاجر آپ دے شہر دے آئے، مکے شہر سے گزر رہے نے تے حضرت زید تے نظراں پہ گئیں، کہنے لگے او زید تو ایتھے پھرنے، تیرے والدین تے بڑے پریشان نے اپنے وطن دے اندر، جا ویکھ کسی انہاں دے حال، بڑے دن رات روندے نے تیری جدائی دے اندر، کیدی غلامی وچ رہندے؟ حضرت زید نے فرمایا میں محمد مصطفیٰ دی غلامی وچ رہندا۔ کہہ دو سبحان اللہ۔ آپ دے وطن دے تاجر واپس گئے تو انہوں نے آپ دے والد حارثہ نے دسیا جا کے تیرا بیٹا مدینے دے مکہ المکرمہ دے اندر ایک نبی ظاہر ہویا ہے، وہ دی غلامی وچ رہندا تے والد آپ دے باپ حارثہ نے اپنے بھائی نال ملایا تے اشرفیاں دی تھیلی بھر اس دور دے مطابق روپیاں دی تھیلی بھر کے مکہ المکرمہ وچ آیا۔ لوگاں تو پوچھدا ہے کہ میں جس نبی نے نبوت دا اعلان کیتا ہے اودے کول جانا ہے، لوگاں دسیا کعبے کول جاؤ تے نماز پڑھدا نظر آئے۔ امام الانبیاء دی بارگاہ دے اندر آیا، ویکھیا نبیاں دے تاجدار نماز ادا پہ فرما دے نے، جدوں سلام پھیریا حارثہ میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ وچ عرض کردے میں سنے تسی نبی ہو، نبوت دا اعلان فرمان والے ہو۔ میرے لجپال نبی نے فرمایا ہاں ہاں آن والے مسافراں میں نبیاں رب دا، رب ذوالجلال دی بارگاہ وچوں رسالت دا تاج پہن کے آیا۔ حارثہ زید دا باپ کہنے لگا میں میرا بیٹا تہاڈی غلامی دے اندر رہندے، میرے آقا فرماتے نے ہاں ہاں زید میرے کول رہندے۔ حارثہ کہنے لگا منہ منگا انعام لے لو، منہ منگی قیمت لے لو، میرے بیٹے نو غلامی تو آزاد کر دیو، کیونکہ وہ دی ماں روندی ہے، وہ دے بہن بھائی روندے نے، رشتہ دار شہر والے روندے نے۔ میں لجپال نبی دی عظمت تو قربان جاواں، میرے کریم نبی نے مسکرا کے فرمایا آن والے مسافرہ میں تیرے بیٹے نو آزاد کر دیا گا بغیر قیمت دے، پر ایک شرط ہے۔ کہنے لگا شرط کیڑی ہے؟ فرمایا شرط اے وے تیرے اپنے بیٹے نو مجبور نہیں کرنا، اپنے بیٹا جے تیرا بیٹا تے اپنی مرضی نال جانا چاہے میں روکاں گا نہیں، بلکہ اپنی غلامی تو آزاد کر دیا گا۔ دوستان عزیز سو ایمان تازہ کرو، میرے کریم آقا علیہ السلام نے حضرت زید کو بلایا۔ حضرت زید دوڑ کے میرے نبی دیاں قدماں وچ آئے نے، اپنے باپ ول ویکھیا چاچے ول ویکھیا پر ملے نہیں۔ میرے کریم نبی فرماتے نے زید جان لے کون نے؟ عرض کردے نے سونیا ایک میرا باپ ہے ایک میرا چاچا ہے۔ فرمایا میرے دا کیوں نہیں؟ عرض کردے نے سونیا جدوں تیرا اشارہ ہوئے گا پھر اپنے باپ نو ملاں گا، پھر اپنے چاچے نو ملاں گا۔ میرے نبی نے اشارہ فرمایا اپنے باپ نو ملے، چاچے نو ملے، باپ بھی رویا بیٹا بھی رویا۔ ہن محبت پتری بیدار ہوئی، پتر بھی روندا ہے باپ بھی روندا ہے۔ باپ کہنے لگا پتر میں تینوں لین واسطے آیا، چل میرے نال۔ میرے کریم آقا علیہ السلام ول زید نے اکھاں اٹھا کے تکیا، ہاتھ جوڑ عرض کردے سونیا کملی والیا میرے باپ نے مینوں لین واسطے آواز دتی ہے۔ میرے لجپال نبی فرماتے نے زید یہ جانا چاہے اپنی مرضی نال جا سکنا ہے۔ زید دیاں چیخاں نکل گئیاں، عرض کردے نے سونیا اے مدینے دیا تاجدارا میں جان دے سکنا، تیرے دردی غلامی نہیں چھوڑ سکنا۔ آؤ حضرت زید دی گلوں کوٹ مٹھن دا تاجدار کیویں بیان پیا کردے فرماندے نے گولگتہ میں اتے خیش قبیلہ ایک تے دل بردے ناتوں قسم خدا دی
تو پیارا لگے نہیں مینوں بابر ویر تے ماں تو عمر گزارا وچ قدماں دے ایک واری آنکھیں ہاتھوں غلام فریدا اسیں دور نہیں وسنا تیری زلف دی ٹھنڈڑی چھات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ میرے اجپال نبی دے دربارے گور بار دے اندر لوگ جڑ کر دے مدینے دیا تاجدارا کملی والیا میں باپ نل نہیں جانا سونیا میں اپنے وطن نہیں جانا چاہتا میں تیری غلامی وچ رہنا چاہتا سونیا مینوں قدماں تو نہ دور کنی مینوں قدماں تو نہ دور کری اے باوالڑیا منظور کری مل کے پڑھ لو سانو قدماں تو نہ دور کری